والضحا محبوبہ میں کو تیرے چمک دے چہرے دی قسم. اگلی سنو میرے دعوت اسلامی دے یارو، اللہ وال دوجی قسم چاہتی ہے واللیل اذا سجا. محبوبہ میں کو تیری زلف امبرین دی قسم. زدی ملا شرم نہیں بھی آندی آدھی نبی میرے ورگا تیرے ورگا کیویں تو بولے تیرے منہ وچوں بو نکلے، نبی بولے خوشبو نکلے. تیرے ورگا کیویں تو زمین تے ٹرے، زمین دی توبہ توبہ صدقے کھاون والا، صدقے دے بکرے تنن والا میرے اوتے ٹردا ویندے. نبی ٹرے تے زمین دی مبارک دے وہ محمد دے قدم میرے اوتے لگدے پین پہ. تیرے ورگا نبی کیویں تھی گیا تو اشارہ کرے تیرا پتر تیرا آچھا نہ منے. ہن جڑا نہ بولا میں کو قبر دی کندھ تھوڑی دکھ لگ سی کہ 12:30 بجے رات دے بیٹھ کے کیوں نہ بولا. میں کیویں نبی ورگا ہاں، میں اشارہ کراں پتر کو جے خاطر سویرے شام تقریرا کراں. میرا پتر میرا آچھا نہ منے ڈالیا لیو میرا نبی اشارہ چ کرے چاندر دے دو ٹکڑے تھی ونجن. میں کون ہاں؟ محمد کون؟ یا علی یا علی والضحا. تھوڑی توجہ بھائی. والضحا تھوڑی مہربانی. تھوڑے بچے جیون جڑے بولیں دے بیٹھے وے بس نہیں لگتا ورنہ گلکڑی پاواں ہاتھوں کو تاکو سینے نال لاواں ہاں او بندہ چنگا لگدے جڑا نبی دے ذکر وچ آپے تو باہر تھی ونجے. والضحا تے نالے پروانہ تو بھی سن لائے تیری پارٹی بھی سن لائے. مکن سویرے ای کر کے ٹرے ودا وڈا سا میلاد کروایا ہاں تے مولوی جعفر کے میں وڈی پڑھائی کیتی ہے. نہ تے کو ماں دی تھن دی قسم ہے، نہ تیرا کمال ہے، نہ تیرے محلے دا کمال ہے، نہ جعفر قریشی دا کمال ہے. اوے نہ میں شیر نہ پاؤ چھٹا کی، نہ میں پوری سرسائی نہ میں تولا نہ میں ماسا. او گل رتیاں تے آئی رتی ہوا ون رتیاں تلا تے او بھی پوری نہیں وزن برابر تا ہو سی باہو جدا ہو سی فضل الہی. والضحا واللیل اذا سجا. میں آدھا روس والے ونجو اپنی 28 لاکھ فوج گھناو. امریکہ والے 40 ریاستیں دا فوجاں کٹھا کراو. او کراڑو تسا بھی 22 لاکھ گھناوے. اسرائیلی یہودیو تسا بھی فوجاں گھناو، تسا ساریا فوجاں گھناو. میں محمد دے جسم دا ایک وال چاہنا تاجا فوجاں ایک پاسے میرے محمد دے سر دے وال دی طاقت دا ٹھہر جا متنا کھن مولوی جذباتی تھی گیا. ہاں کیوں جذباتی تھیا بیٹھا؟ اپنے آپ وچ بیٹھا. الحمدللہ میرے نبی دا وال مبارک سپر پاورے. خالد بن ولید قد چھوٹا روٹی تھوڑی کھاندے. لوگیاں کیا خالدا جڑے پاسے تلوار چل دیے لوگ گاجر تے مولی وانگو کپینن. کیڑا تیرا استاد ہے؟ کہندے کنے جنگو سکھی آئی. آدھے وہ میرا کوئی کمال نہیں وئی میں سر تو ٹوپی لہائیے وچ وال سی وئی ودا رو کے آدھے لوگ میرا کوئی کمال نہیں وے اے میں سر دی ٹوپی وچ محمد دا وال لئی ودا. اے میرا کمال نہیں میرے محمد دے وال دا. والضحا. اللہ میرے گاؤں سے سمدانی شیخ لا مکانی کنے بغداد دے گورنر امتحان چگیدا
بیٹھے ہو کہ واگ گئے ہو؟ اے نہ ہوئے میں کوئی عشق دی تیلی لا کے آپ پیچھو دے وانج بابو میں بیٹھا گاؤں سے سمدانی شیخ لا مکانی کندیل نورانی شیخ عبد القادر جیلانی کنے گورنر بغداد امتحان گدا کیڑا 8 وال رکھو نے چاہے ایک پیالے وچ ادے انے والے وچوں 5 وال نبی دے ہن گول تو حسنی وی آئی حسینی وی آئی جڑا نہیں بولا میری نظر چ آیا ہی کہنی تے ونجے او دا کام ہی کہنی اے تا عشق دی بات ہے عشق دی بات ورنہ 12:30 بجے کوئی نہیں بولیندا اے حلالی ماما دے پتر بولے نے اے 8 وال انہاں وچوں 5 وال کڈ اے زہرا دے بابے دے سر دے وال تو ادی میں حسنی وی ہاں میں حسینی وی ہاں 8 وال وچوں 5 وال کڈ تیرے نورانی چہرے دی قسم ہے میرے گاؤں سمنٹ نہیں لایا 8 وال وچوں 5 وال کڈ کی دے فرمایا وہاں کہ ٹیکو کیویں پتہ ہے فرمایا سید کو سید دی پہچان ہوندی سید کو سید دی پہچان ہوندی ہوا کہ میں نہیں منے گا آپ فرمایا من گن اج کیویں مننا آپ نے فرمایا جڑے اترائے وال اللہ تھنین کو بھالا ایک بھا لگ دیے کہ کہنا اتریے وال بھا وچ لائے چا بھا لگ گئی میرا گاؤں سا دے دیکھ میں نبی دے 5 والے کو بھا دے قریب کرے نا اگر نبی دے وال اس بھا کے نہ لگ سی ہن میں تو دکھائے میرے گاؤں سی میں ہاتھ تے کیتا حالی بھات لے آئی او خدا دی میں وال اتین بھا بچ گئی ہے لاؤ سدے دیکھ نبی دے والے دا کمال ذرا ٹھہر جاؤ اپنے بھیراواں واسطے ایک بئی گال پیا کرنا آسانی نال منبر تے پڑھ گنا ہے آکسو مولوی جعفر او کیویں میں کو اما دی تھن دی قسم ہے پل صراط تے جڑ ویلے حسین دی ماں گزر سی ویلے حسین دی ماں گزر سی او میاں جہنم دی بھا پچھوں تے ڈردی وے سی او میاں جدی تھی دا کمال ہے او دے وال کتنا سان والے آئے ودوہا ذرا ٹھہر جاؤ میں آنکھیں نعرے نہ لاؤ تو سر رک دے نہیں وے کیوں نہیں وے رک دے کہیں کوئی بھی نبی کو پکار سکتا ہے نبی سبھی کا مقدر سنوار سکتا ہے ودوہا واللیل اذا سجا محبوبہ میں کو تیرے چمک دے چہرے دی قسم واللیل اذا سجا میں کو تیری زلف عنبرین دی قسم ما ودعک ربک وما قلا محبوبہ تیرا رب تے کو بھولیا کہ نہیں اللہ 40 دن مہارا جبریل نہیں آیا آواز ای جند جیویں آوے ہاتھ میں ودوہا صورت کیویں لہواں تیرے عاشق منبر تے بیٹھ کے زمین تے بیٹھ کے ودوہا دی تفسیر کیویں سننا اے بھی راز ہے تاکہ دنیا کو پتہ لگ بنے محبوب بھی شان والا تے مسجود بھی شان والا جی بسم اللہ ودوہا اکو سبحان اللہ یار فرمائشہ اپنے کنے رکھو میں کوئی تقریر کران دے اکو سبحان اللہ ودوہا محبوبہ میں کو تیرے چمک دے چہرے دی قسم میں ٹھیک ویندا پڑھدا یا تہاڈا روح بے پاسے اے جڑے فرمائشہ نے بیٹھے ہیں اور ٹھہرو اے جھلی دینی وے تساں دا موڈ ودوہا اور رحیم یار خان والے ملا تو سائیں کریں دے بے اج تساں کٹھالی والے دا کام دیکھو مالک مالک ہر شے دا مالک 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 پروانے کو جھلو پالے کے مالک ہر شے مالک ہر شے دا مالک ودوہا محبوبہ میں کو تیرے چمک دے چہرے دی قسم واللیل اذا سجا
میں کو تیری زلف عنبرین دی قسم ما ودعک ربک وما قلا جند جی میں تیرا رب تے کو بھولیا کہ نہیں ہن علماء اجازت دیون میں چوتھی آیت دے تے گال کراں ہن 11 آتا میں ہی آیت تے گال کر کے تاکو خیر نال خوش کر کے روانہ کرے نا ہاں ودوہا محبوبہ میں کو تیرے چمک دے چہرے دی قسم واللیل اذا سجا میں کو تیری زلف عنبرین دی قسم ما ودعک ربک وما قلا تیرا رب تے کو بھولیا کہیں نہیں وللآخرۃ خیر لک من الاولی تیرا بچپن وی اعلی تیری جوانی وی اعلی تیرا بوڑھےپا وی اعلی تیرا مکہ وی اعلی تیرا مدینہ وی اعلی تیرا ہنالا وی اعلی تیرا سیالہ وی اعلی تیرا چہرہ وی اعلی تیرا سینہ وی اعلی گھبرانا فرعون دا سکہ 450 سال چلیا نمرود دا سکہ 350 سال چلیا میرا محمد تیرا سکہ اتنا چلے سا میں ہاں بھی صحیح ہوساں بھی صحیح تو ہیں بھی صحیح تو ہوسے بھی صحیح تیرا سکہ اے دنیا میں رب العالمین تو رحمت للعالمین بس کرو آؤ مدینے چلوں آؤ چلو مدینے لیکن میں نال وعدہ کر پروانہ نعرہ نہ لوائے میرے میں تقریر دا موڑ ترٹ ویندے یار موڑ ترٹ ویندے ہاں ٹھڈا کروں میں کچھ سی این جی ہاں چلو ہوں کاوڑ کٹ کی دیے چلو چل دے مدینے راضی بیٹھے ہو مسجد نبوی ہے نبی دی کچہری ہے جج زہرا دا بابا ہے ساری جنتیں دی جماعت موجود ہے بالو ہوں سن سو میرا بیٹا میں کو آرام نال نعرے نہ لے سو ٹھیک ہے نا ہوں سکون نال سن سو وللآخرۃ خیر لک من الاولی ٹھیک ہے محبوبہ تیرا بچپن آلہ تیری جوانی آلہ تو آلہ ہی آلہ 1971 10,000 میلاد پڑھا گیا اسی 72 12,000 پڑھا گیا اسی میں کو رب کعبہ دی قسم ہے وللآخرۃ خیر لک من الاولی نیو یارک ٹائمز بہت بڑا اخبار ہے مائی پڑھدا رہنا کڑیں کڑیں ہتے آونے تو سہیں پڑھ لوائے امریکہ والا نیو یارک ٹائمز والا تجزیہ نگار لکھدا ہے وہ کہتا ہے دنیا والوں ہم نے سرچ کی ہے دنیا میں جس ہستی سے زیادہ پیار کیا جاتا ہے اس کو محمد کہتے ہیں یہودیاں دا اخبار ہے امریکہ میں چھپدا ہے او آدن ہم نے سرچ کی ہے جس ہستی پر مائیں اپنے بچوں کے نام رکھتی ہیں اس کو محمد کہتے ہیں اگلا جملہ ہی ایسا ہے کہ تسا میرا خیال ہے کہ اٹھی کے داد نہ دے سو تھوڑا ہاں ٹھروے سی میرا ہی ہاں ٹھروے سی میں اپنی گال نہیں کریں دا بی بی سی والے تجزیہ کیتا ہے سفینہ کی جامی انہیں تجزیہ کیتا ہے کہ لوگوں میں نے پاکستان کے مسلمانوں کو سنیوں کو چیک کیا ہے ان کے گھر میں کھانے کو کچھ نہیں ہوتا مگر نبی کا میلاد منانے کے بغیر رہ نہیں سکتے ہاں اگلی جڑی گال کرتا تیرے ہاں میں ٹھڈ پائے ویسی وہ آتے دنیا والوں میں نے دیکھا ہے پاکستان کی فوج کا بچٹ اے ڈیٹھے وے نا اے بال ہی لکنے 5 روپے منگے دیسی کہنا اے حضور دے ناتے دیتی میں دے وے میں قربان ہو جاواں مولوی بڑا عجیب ہے اے 10 روپے دی کھال دے پیچھو جنت دا ٹکٹ چڑھیں دے حلوے دی پلیٹ دے پیچھو جنت میں دا جنت تیرے پیو دی نہیں جنت حسین دے نانے دی ہے تے اپنی جنت اپنے کنے رکھ اپنی جنت اپنے کنے رکھ کٹالیا لے او سن گنو رب نے بڑی مہنگی بنائی ہے یہ جنت ہم نے کہا یہ مفت میں پائی ہے یہ جنت دیکھ ذکر میلاد کا یہ جلسہ ہاں خون پسینے کی کمائی ہے یہ جنت ہاں
جی بسم اللہ کرا جی میرا بیٹا جی بیٹا جی بیٹا عدالت لگی ہوئی ہے سارے صحابہ بیٹھے میرے کو یقین کرو ڈر لگا بیٹے بیٹا تو سکون نال سن گی لو ٹھیک ہے میرے نبی میں بڑی سونی تقریر تھوڑے واسطے سجائی ہے تھوڑا اشتہار سونا تھوڑا انتظام سونا تو قریشی کیوں پیچھا رہے بنے میں قربان ہو جاواں میں قربان ہو جاواں میرے نبی میں صحابہ کو ڈٹھے تمام صحابہ تے نظر پئیے مگر ایک صحابی ایسا ہے جن دی چٹی پاگے چٹے کپڑے ہیں چٹی داڑھی ہے سر تلو تے کیتی بیٹھے زارو قطار روندا بیٹھے میرے نبی فرمائے بیانے سلیمان ہے ٹھیک ہے میں سکون نال پڑھدا آرام نال سنو سلیمان ہے جی آقا فرمایا سلیمان جی نبیاں دا سلطان فرمایا روندا کیوں آئی خیر آقا فرمایا نہیں میں ہر شے برداشت کر سکدا مگر عمر برداشت شاباش روندا کیوں آئی ہنجو صاف کر ہنجو صاف کتنے تولبیاں ہنجو آ گیا سلیمان روندا کیوں آئی آدھے آقا بس 4 دفعہ تیرے نا تے وکیاں مجوسی دا پتر ہمی آتش پرست پتر ہمی بڑا نازو نام دا پلیا ہمی تیرا نا سنیا ہمی 4 دفعہ وکیاں جڑا ہون میں جندے ہتھیں آیا وہ یہودی وڈا ظالم ہے بڑھے پہ وچ بہو کٹیں دے ہن سوچیں نہیں ہاں کہ شاید میری مار کھانے کھانے موت آوے سی میرے نبی فرمایا سلیمان وان اپنے یہودی کو آکھتے کو وچیں دے کوئی دیوبند بھیرا بیٹھے میں بھیرا بیٹھا دا اللہ دا نام منو چلو ہن بھیرا بن ونجو ورنہ پاکستان نہیں بچ دے ہن بھیرا بن ونجو نبی دا کلمہ پڑھ دے ہو اے دیکھو میں قربان ہو جاواں جتنا بیٹھے ہو جڑے آئے بیٹھے ہو 100 بسم اللہ کا دے ذکر چاہے بیٹھے میں تو کو لڑا دے ماں میرا نبی فرمائے دے ون اپنے مالک کو آکھتے کو وچیں دے آقا میں بڑھڑے کو کون گن دے اے میری تقریر ہے اے تساں بیٹھے ہو یا میں کو برابر گھننا ہو یا میرے نال چلو میرا نبی فرمائے دے کیا ادا کھڑائی ادھے آقا میں بڑھڑے کو کوئی گن دے میرا نبی فرمائے دے جنہ کوئی نہ ہوئے ہوندا محمد شاباش میں کون نال آقا میں کو تساں گن سو فرمایا جی آ وانو کو آ کتنا پیسے نے گن دے سلیمان فارسی دوڑدا دوڑدا وہاں کے خیر ہے وہاں کے میں کو وچے نہیں وہ پیریں تو لا کے سر تو لیٹے وہاں کہ تے کو وچے نا تے کو کون گن دے تائیں بڑھڑے کو کوئی گن دے اور یاد رکھائے 1,24,000 میرے نبی دے غلامن سب تو زیادہ عمر پاتی ہے سلیمان فارسی نے 250 سال دی عمر دے بعد آپ دا انتقال ہویا ہے شہر مدائن وچ آپ دی قبر مبارک اج بھی موجود ہے میں قرآن دی قسم چاہ کے آدا بیٹھا سلیمان فارسی دے زیادہ گال نہ کر میرے کو میرا نبی گھن دے اون سوچا ہوں کہ بندہ ایماندار ہے اگر یہ چلیا گیا تو میرے گھر دا کام کاٹ چل سی نہ 4 بے یہودی کھڑے ہونے کہ گال سن وے گال سن ایسا ہی دا ریٹ دسا باری نہ سکے جڑے 40 سال پہلے حج تے گئے وے تو کو واسطہ ہے ماں دے کھیر دا اگر کوئی بزرگ بیٹھا ہوئے میرے اس واقعے دی تصدیق کرے تاکہ انہیں جوانا کو پتہ لگنے فارغ تھی دے نہیں تے انہیں کو پتہ نہیں میرے نبی دی شان دا میرے نبی دا غلامہ سلیمان فارسی آدھے میں کو وچے نہیں 4 یہودی کھڑے نہ کہ ادھر ریٹ ہی اتنا نسا نہ دیسی نہ یہ آزاد تھی سی وہ واپس گئے ہوا کہ سلیمان وان اپنے نبی کو آکھ تیرے بدلے 1 پا سونا دے وے 2 کلو چاندی دے وے 100 کھجور دے بوٹے رہاوے کھجور دے باغ بن ونجن گاچے نکے لاون چھڑیا نکے لاون پنڈ بن ونجے تو آزاد او کو پتہ 13 سال بعد کھجور لگ دیے نہ کھجور آسی نہ آزاد تھی سی جن گھر 3 دی مارا روٹی نہیں پکدی پا سونا کیویں دیسی جڑا جن گھر روٹی نہیں پکدی 2 کلو چاندی کیویں دیسی ون آک 1 پا سونا دے وے 2 کلو چاندی دے وے 100 کھجور دے پودے لا کے رہا کے کھجور جموا کے دے وے میں آزاد کر دے ساں سلیمان فارسی میں گئے لیکن منہ
مونجھا مونجھا اداس چہرہ تواڈے چہرے تے ہونے نور آوے سی میرا نبی فرماندے سلیمان کیا دئی آکے سی آقا بس رو تپیاں تھیا مونجھا ودا او پتہ ہے کیا دے وے میرا نبی فرماندے کیا دے جلدی کر دسا ادے آقا ہوا دے ایک پاس سونا ہووے 2 کلو چاندی ہووے ایک کھجور دا باغ تیار کر کے نبی دے وے میرا نبی فرماندے بس سٹے جالے ہو ویسے ارمان دی وے ارمان دی وے یہ جج بن کے میں کچھ ایک بیٹھے کرے دے وے امتی بن کے سنو آئے ہائے دیکھا ہے ویسے بسم اللہ سامنے بیٹھے جی بسم اللہ کرا سبحان اللہ بالکل سبحان اللہ میں ہونے دسے نہیں نا کوتا ہی گن ویسا صحیح ماشاء اللہ صحیح ماشاء اللہ صحیح ماشاء اللہ آئے ہائے ہائے آکو سبحان اللہ سن دے بیٹھے ہو ٹھیک ہے صحیح میں حاضر صحیح بس وہ گواہی دے دیتی ہے میرے واسطے باعث فخر ہے میرا نبی فرمائے دے بس وللآخرۃ خیر لک من الاولی بس وہاں کے آقا ایک پاس ہونا میرا نبی فرمائے دے کملائے تیری وجہ نال میرے کنے مکے دے پہاڑی سونے دے بنواویا میں وہی دے دے وہاں آقا وال کڈن فرمایا گھبرانا اج کیا دی مارے آقا اج بدھ دے فرمایا اگلے بدھ تو آزاد ہو سے اتنا سونا سنے وے میں تواڈے بچے کو دعا کرنا ماما بھیڑی دھیری دا شکریہ ایو ایک ورکا سکون نال سنائے میرے نبی فرمایا اگلے بدھ تو مکمل آزاد ہو سے رات گزریے میرے نبی دے در دولت تے مسجد نبی وچ حاضری دتی سی میرا نبی آدے سنا کتنا ڈیمارا رہ گئے نہ دے آقا ایک ڈیمار گزر گئیے نہ ایک پاج سونا دیتے می نہ 2 کلو چاندی اتنی دیر ایک صحابی آئے جدا گھر مدینے دے کنارے تے ہا ایک انڈا چاتی ودا ہا آدے آقا میری طرفوں تحفہ قبول چکرو میرے نبی اپنے ہاتھ تے او رکھیا ہے انڈا اپنے دوہے لعاباں کو ملا کے لباں کو ملا کے لعاب چایا اس انڈے تے لایا فرمایا سلیمان جی آقا فرمایا جلدی آ سلیمان پاک قریب آئے فرمایا پٹکا دکھا سلیمان فارسی پٹکا دکھائے میرے نبی پٹکے دی چونڈ چو انڈا چا رکھی آئے اے ایویں گانٹ باد کے میرا نبی آدے پٹکا مونڈے تے رکھ ایویں چاہ کے ٹر پو کھولی نا تیرا مالک اکسی یہ کیا ہے اندے اگو رکھی چاول او جانے میں جانا نارا نہیں میں کچھ سنو میں قربان ہو جاواں سلیمان فارسی میں چایا گیا یہودی کنیوا کے سنا آدھا ہمیں اگلے بدھ آزاد تھی سا دیواراں چھی رہ گے نی اچھا اے دسا اے کیا چاہتی ودائیں سلیمان دے دیکھ چا جتنا داد دے دے وے دے دیوائے اپنے ظرف دی بات سلیمان فارسی دے کھول چا وہی میں جلدی نالی میں کھولیا کیا دے دائے ایک پاس سونا ایک پاس سونا دل وچ آندا ہے کلو منگے ہا 10 کلو منگیا منگیا بھی پائی او میاں رات گزریے سلیمان فارسی وقت ون بیٹھے میرے کریم آقا دے دربار وچ میرا نبی آدے سلیمان جی مکمل ایمان فرمایا سنا دے آقا ایک پاس سونا مل گئے میرا نبی فرمے دے بیا کیا چاہیے آدے آقا چاندی چاہیے میرا نبی فرمائے کل او کمی کر چھڑے سو دوجی دیوار چاہیے دیواراں ترائے بچ گئے میرا نبی آدے ہن چاندی دیوں جی آقا فرمایا او ریت پئی ائی اپنے پلو وچ 2 کلو جتنا ریت چاوا سلیمان فارسی ریت چاہیے میرے نبی دے دربارے گوہر بار وچ پہنچائے میرے نبی دوے ہاتھ بلند کیتے نے کوئی عام
ہاتھ تا نہیں، اے او ہاتھ جن دے بارے وچ اللہ فرمے دے ان الذین یبایعونک انما یبایعون اللہ، اے او ہاتھ جن دے بارے وچ اللہ فرمے دے وما رمیتا اس رمیتا ولکن اللہ رما، دوئے ہتھے کو میرے نبی بلند کیتا ریت تے لایا، ایویں گنڈ بد کے فرمایا ون سلیمان، جڑا مالک پٹسی کیا ہے او کو کہ خود کھول چا، سلیمان فارسی ایویں دوڑدا دوڑدا جلے مالک نے پہنچائے، او آتے کیا ہے، آپ نے فرمایا خود کھول کے دیکھ چا، جلے ایویں کھولے سی کیا دے دائے 2 کلو چاندی ہے، وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، میرا محبوبہ تیری جوانی آلہ تیرے سب و روز آلہ، میاں کھجوراں دا باغ رہامنا باقی رہ گیا تے دیواراں 2 بچیاں، سلیمان فارسی پاک بیٹھا ہے تے ایک کون سلیمان ہے، نعرے مار کے خوش تھے بیٹھے ہوئے، تو آپ کو کیا پتا کون سلیمان ہے، اے او ہے میرا نبی ٹر رہا، میرے نبی دے قدمے کوڑے دا ہا بیٹھا، جلے نبی چلے ونجن ہا، میرے نبی دے پیراں دے نشان اپنی چٹی داڑھی نال بہاری دے کے مٹا چھڑے دا ہا، ایک دفعہ پوچھیا ہا علی پاک نے سلیمانہ اے کیا کرے نہیں، رو کے آدے یا علی جوڑی جیوی میں کیا کرا، میری مجبوری ہے، کہیں مجبوری ہے، آدے او یا علی میں کیا کر رہا، میں چاہتا اے ہاں جتھا میرے پیریں دے نشان، جتھا میرے نبی دے پیراں دے نشان آویں اتھا کی کافر مشرک دا پیر نہ وڈ پوے، میں آدھا نشان مٹا چھوڑا، کوئی سڑے دے بشر، کوئی سڑے جادوگر، اودی اپنی نظر میری اپنی نظر، کوئی سٹے دا ہے چم، کوئی کریں دے ستم، او کریں دا صبر، اودی اپنی میری اپنی نظر، اپنی اپنی نگاہاں دے ہن فیصلے، کوئی روئے دا ودے کوئی منے دا ودے، اودی کیا بات ہے جڑا رو رو کرائی نال دہڑی دے جھاڑو دے دا ودے، پہلے دے او میں کو تقریر کرن دے تقریر، میں قربان ہوواں، چاندی مل گئی، سونا بولو سونا چاندی باقی کیا بچی آئے، شاباش میرے نال چلو، روحانی طور تے یہ کوئی عام محفل نہیں، بڑی عجیب تھی محفل اج میں پڑھی وینا، تہاڈا کمال ہے، میں تا روزانہ تقریراں کرے نا، مگر کئی کئی تہاڈے دے آسکاں وچ تقریراں سونیاں تھی ویندیاں ہن، تہاڈے ہنجواں دی قسم ہے، میں میلسی وچ وی ایک محفل پڑھی ائی، میرا میزبان موچی ہاوے جتیاں پالش کرن والا قاسم سعیدی جو موچی جڑا جتیاں پالش کرے دا، میری تقریر ستلج دے کنارے سیفن نال کروائیوس، میں جو رات کو گیم کم کمے ایکو بڑیاں لیٹا، میں کہ اوریا آکھن لگا جی مولوی، میں کہ اے دسا تے چندہ منگے، آکھن لگا میں ٹیڈی بھی کہیں کنے کہنی منگیا، میں کہ اچھا اے دسا ٹیڈی تنی بھی منگیا، زمین دا کوئی مرلہ وے چاہی، آکھن لگا کھانے دی زمین اچ بیٹھا، میں کمی جے بندے کنے کیڑی زمین ہے، میں کہ ہزاراں دا خرچہ کیوں کی تئی، او میاں آکھن لگا نہ پوچھیا، میں کہ نہیں دسا، ادے 10 سال تھی جن جتیاں پالش کرے نا، جتیاں کو گڑھے نا، کوکے قبضے لینا، 100 روپیہ وکری تھی وے، اچانک ایک تھوڑا چھوٹا جیاں گلا بڑھائے می 10 روپے آقا دے میلاد واسطے رکھے نا، میری 10 سال دی محنت چپ کر تے تقریر کر، میں تقریر کی تھی غریباں دی محفل غریباں دے ویڑے، جلے میں تقریر کی تھی پروانہ، چوتھی دیوار بعد میں کل خانی پڑھن گیا، او ستلج دے کنارے تے او موچی میں کو مل گیا، ادے مخدوماں میں کو مبارک دے، میں کہ کہیں اکے یار سوار محفل منوئی میں جمعرات کی شادی نماز پڑھ کے ستا جو ہاں میرا کریم آقا میں کو میلاد دی مبارک بھی دے گے، میں کو دیدار بھی کروا گیا، اللہ اللہ
ہی واسطے آدھا سکون نال سنو ذہن بناو متن راتی کو سمو میرا نبی دیدار کرا جاوے عشق تیرے دی نہر وگے کئی ترگیاں کرما والڑیاں کئی کوجیاں لنگھ پار گیاں کھڑیاں رومن سگلا والڑیاں شکلاں ویکھنا اصلو بھلی بارہو لال تے اندر کالڑیاں جے یار فرید قبول کرے بھاویں کالڑیاں متھے لالڑیاں میں قربان ہو جاواں ڈیمہاراں ڈو بچ گیاں کھجوراں دا باغ کیویں لگے میرا نبی فرماندے سلیمان جی مکمل ایمان فرمایا کیا بچ گئے آدھے آقا کھجوراں دا باغ میرا نبی فرماندے ونج ٹوئے مارا کھڈے کڈھا سلیمان فارسی کی آئے موٹھے تے کئی رکھی سی 100 ٹویا مارن دی تیاری شروع کیتے سی پہلی کئی زمین تے لئی سی یہودی کھل کے آدن کیا ودا کرے نہیں آدھے ٹوئے ودا مرے نا انہیں کھل کیتی مذاق کیتی میں قربان ہو جاتا انہیں کہ دیکھو انہیں دے کام بھلا کلہ رلی زمین تے کھجی تھی دیئے 100 ٹوئے لگ گئے ادے آقا 100 ٹوئے مار آیا میرا نام دے یا علی جی آقا فرمایا ون مدینے والے کنے ون کے کوئی گٹکاں گولا 100 گٹھلیاں گولا کھجوراں دیاں میرا پیر علی گے ہر کہیں آکھے یا علی اساں گٹھلیاں بکرے تے بھیڑاں کو کھوا چھڑنے ہیں آئے ادے آقا گٹھلیاں تک ہے نہیں میرا نبی فرمائے دے ون کھجوراں دے باغ دے تلے ون دیکھ سڑی ملے چاوا سکی ملے چاوا کانی ملے چاوا اچھی ملے چاوا 100 نگ پورا کر اڑ سلیمان دا باغ لینے ہیں تاکہ دنیا کو پتہ لگ بنے سلیمان بھی شان والا نبی دا سلطان بھی شان بلا ہوا حیاتیاں ہوں میں حیاتی ہوئی وہ جوانا آکھو سبحان اللہ میرا علی گیا 100 گٹکاں گولایا میرا نبی آدھے تا پوریاں کہنی آدھے آقا تسا فرمایا فرمایا سلیمان اوریا جی آقا فرمایا مسکی دا پانی دا بھرا مسکی دا سلیمان فارسی دے موڈھے تے ہے میں تخیل بنا کے پڑھدا بیٹھا تو مدینے دا تخیل بنا کیسا منظر ہے وڈے وڈے باغ لگے مگر سلیمان دے باغ ورگا تک دا باغ ہی کہے نہیں میرے نبی فرمائن یا علی جی آقا فرمایا میں اگاں چلدا علی تو میرے درمیان چ چل سلیمان تو میرے پیچھے چل آقا میں کیا کراں فرمایا علی میں ٹوئے دے نیڑے ویساں تو گٹک میں کوڈیویں میں گٹک ٹوئے وچ سٹے ساں تو پیچھوں مٹی سٹی آویں بڈھا سلیمانا تو پیچھوں پانی لئی آویں آقا ٹھیک ہے ترائے عظیم ہستیاں کام وچ لگیاں ودیاں میرا نبی گٹک رکھیں دے قبلہ مولا علی سے مٹی پیندے سلیمان فارسی قبلہ پانی سٹیں دے 100 ٹوئے وچ گٹکاں رکھی جگیاں میرا نبی تا چلیا گیا یہودیاں کھاؤ گال سنو اے او ہے جائیں انڈے کو سونا چا بنائے اے او ہے جائیں ریت کو چاندی چا بنائیے اے دکھائے کھجوراں دا باغ لگ ویسی وڈا جڑا انہیں دا ٹھاکر بیٹھا وہاں کے گھبراؤ نام ہکو طریقہ ہے میں وینا گٹکاں کا ڈھانا نہ گٹکاں حسن نہ باغ لگ سی مگر کو پتہ کہنا ہا والا الآخرت خیر اللہ کا من شاباش کیا بات ہے تواڈی میں قربان ہو جاواں اللہ اکبر کبیرہ رات گزری ہے انہاں گٹکاں کڈھ لئیاں جلے سویر ہوئی اذان دتی ہے سلیمان فارسی آگے کیونکہ بدھل ڈیمہار آزاد تھیونا ہسی میرے نبی نماز پڑھئیے بلال تکبیر رکھیے صحابہ نماز پڑھیے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ بھی اون دے وچ موجود ہیں میرا نبی فرماندے سنا سلیمان
باغ لگے کے کہنا ادے آقا پتا کہنی فرمایا ون دیکھا سلیمان فارسی مونڈے تے پٹکا چا رکھی آئے یار میں کو دسو کیسا منظر ہو سی جلے پہنچائے کیا دے دائے کھجوراں لگیاں کھڑیاں ہیں گاچے وچوں چھڑیاں نکلیاں کھڑیاں کتھیں گندھوڑے ہیں تے کتھیں پنڈو ہیں گنتا ودا 1 2 3 4 5 6 7 8 90 91 92 98 100 کر کے واپس آئے ادے آقا باغ لگ گئے میں ویندا نمی میرا نبی فرمے دے کڈے ادے آقا میں ہن یہودی کنے نمی ویندا میرا نبی فرمے دے نا عبادہ نہ تھی تو ون اودے کول میں علی کو بھیجے نا علی تے کو عزت نال شان نال تے کو گھن کے آوے اللہ ریل میں کو ڈیوائے میں کو کئی کمپنی وچ پوچھے سا یہ جیاں مجمع ولا نظر نہیں آندا میں قربان تھی ونا پروانہ تواڈے مقدرم کو سلام او تیری ٹیم کو سلام محفلاں تا وڈیاں ہوندیاں مگر کئی محفل بڑی رونق والی بن ویندی ہے اون وچ سایاں دا کرم نوازیاں شامل ہون جے تھی نیت اوہ تے مراد ہوندی ہے میں قربان تھی ونا مولا علی گن فرمایا یہودی وہاں کے جی فرمایا سونا مل گئی آدھے جیا فرمایا چاندی مل گئی آدھے جیا آپ نے فرمایا اچھا ایسا کھجوراں پوریاں آدھے جیا میرا علی فرمائے دے وال سونا بھی تیدا چاندی بھی تیدی کھجور بھی تیدے بڑھڑا سلیمان ساڈا بڑھڑا سلمان راضی ہاں میرا بیرا بڑھڑا سلیمان ساڈا یہودی دی باک نکلی ہے کہ یا علی نبی دا ویرے گال سن سونا بھی تو آڈا چاندی بھی تو آڈی باغ بھی تو آڈا بڑھڑا سلیمان تو آڈا مگر نبی دا سلطان میرا میں کلمہ پڑھ دا ساڑے کتابیں وچ لکھیا ہویا نبی او ہوندے جایا ناممکن کو ممکن بناوے امپوسیبل کو پوسیبل بناوے ان ایکسپیکٹڈ کو ایکسپیکٹڈ بناوے میں جان گیا نبی تیرا وڈیاں شانہ والا ہے سارا کچھ تواڈا میں نبی دے قدمے وچ بہنا مولا علی گھن کے آگن اتھیں قدمے وچ بہ کے کلمہ چ پڑھے سی کلمہ پڑھ کے ساری برادری وچ کھڑ کے ادا کھڑا ہے نبی سلطان دتئی سونا قرآن دتئی نبی سلطان دتئی سونا قرآن دتئی نعمتاں دی حد مک گئی شاہ زمان دتئی اللہ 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 رزق بھی عام دتئی صبح تے شام دتئی رزق بھی عام دتئی صبح تے شام دتئی رزق وانڈاون والا خیر الانام دتئی اللہ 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 راضی بیٹھے ہو 4-5 فرمائشاں 4-5 فرمائشاں میں بخیل نہیں بندا تہاڈا موڈ ہوے تا 2 منٹ واسطے میں ایک فرمائش پوری کراں چا حسن امیر دتئی سونا شبیر دتئی جی بھائی کیا ملی آئے ایسا سنیے کو حسن امیر دتئی سونا شبیر دتئی حسن امیر دتئی سونا شبیر دتئی تیری بڑی مہربانی یاری اللہ پیر دتئی اللہ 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 اللہ
سارے چ پڑھو اللہ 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 حسن امیر دتئی سونا شبیر دتئی تیری بڑی مہربانی یاری اللہ پیر دتئی اللہ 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 او تو کتھوں دا وسدا کاری ہے ٹائم ہووے تو میں حسین دا ذکر کرے نا او تو کتھوں دا وسدا کاری ہے دس کائیں قرآن پڑھائی میں کوئی کاری نہیں پڑھ سکدا جی میں تائیں قرآن سنائی یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلائی رب جانے کیڑی مجبوری ہے ان ظالم سانگ چڑھائی حسین نیوے تے جواب دے کے فرمیندے اکبر دا میں بابا تے غازی میڈا ویرے ایک دین دی خاطر میں چھوڑ دیتی او نانے دی جاگیرے جڑا نیزے تے قرآن پڑھم اے کھیر دی وط تاثیرے اوے دنیا میں کو حسین دی ہے میرا نام پیر شبیر اج کنے 4 دن ہارا پہلے اخبار کہ محترمہ دی قاتلیں دی تفشیش واسطے اقوام متحدہ وچوں ٹیم آئیے وہ تفشیش کرے سی کہ محترمہ کو شہید کہیں کیتے یہ تو سامی پڑھے ہو سی بیٹھے ہوئے کے واقعے ہوئے یعنی کہ اقوام متحدہ وچوں ٹیم آئیے وہ تفشیش کرے سی کہ گولو محترمہ دا قاتل کون ہے میں تو کو فکر دی دعوت دینا محترمہ دے قاتلیں کو اقوام متحدہ دی ٹیم کنے گلویں دے وے کدیں حسین دے قاتلیں نہیں پتہ کی دے وے میں کروڑاں بے نظیراں قربان کراں میں لکھاں بلاول قربان کراں زینب تیرے قدماں دے نال تو بڑا ارمان کریں دیو نا تساں ارمان کرو تواڈی سیاسی لیڈر ہے یہ ٹرین مارچ کریں دی ہے تے وزیر اعظم بنویں دی ہے میں کو اماں دی ٹھنڈ دی قسم ہے کڈیں سوچائی کڈیں محلے دے مولوی کنے پوچھ لویں ہا 14 محرم دی ٹری ہوئی بی بی زینب کربلا وچ ٹری ہے یزید دے دربار آئی ہے یزید دے دربار تو کربلا گئی اے آیا بیٹھے نا اے جڑا میرا دیری آیا بیٹھے انہیں کنے پوچھو میری سین 5600 میل پیدل ٹر رہی ہے اے میرے رومن شومن کو نہ دکھایا میں قریشی ہاشمی ہاں میرا رشتہ ہے انہاں نال جدا رشتہ ہوں دے او تڑپ دے 5600 میل ادھی رات کو مائے کے رومن والا بی بی زینب پاک ٹر رہی ہے پیدل تے دھی کے دیے علی دی کے لیے بطول دی لال مسجد دے مولوی دی بھیڑ دا ارمان کریں دے وے کہ جج دے سامنے گئی ہے برکے وچ اون دا ارمان کریں دے وے اون دا ارمان نہیں وے کریں دے جڑی یزید دے دربار وچ قرآن کھڑی پڑھ دی گئی او دے واسطے صرف بریلوی رہ گئے جڑے ویلے 5600 میل پیدل ٹر کے آئیے
تے ہولے ہولے آدھی فضا میں کو کہیں پرچایا کہ نہیں کیا خیال ہے تو تھکے نہیں ہوئے بیٹھے تھوڑے بچے جی کہیں پرچایا کہ نہیں چھونجا 100 میل پیدل ٹر رہی ہے نانے دے روزے تے آئی ہے انہیں علماء کنے پوچھو جنرل میرے ابو بکر صدیق پاک دا انتقال ہویا جنازے دے بعد مولا علی حضور دے دروازے دے نال آئے تے آکھیوں نے آقا تہاڈا غلام حاضر ہے قبر وچ آواز یدخل الحبیب الی الحبیب حبیب کو حبیب دے یار نال حبیب کو حبیب نال ملا دیو حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ جلے عمرے تے گن قبر چ بعد یہ مہر علی تے مرزائی نال مقابلہ کیتے میں راضی ہاں عبد الرحمن جامی رحمت اللہ علیہ 4 لائناں لکھ کے ٹریا ہا مدینے دے گورنر کو حکم ہویا ہر کوئی آوے جامی نہ آوے متن میری قبر نہ لا کے 4 شعر پڑسی میں کو قبر چ نکل کے ادا استقبال کرنا پوسی جڑا نبی جامی دے بارے وچ یاد ہے کہ 4 لائناں لکھی ودے میں کو قبر چ نکل کے استقبال کرنا پوسی جلے بی بی زینب پاک 9 بھیرا کو ہا کہ ایو سی نبی نال کچھ بنیا تھا اسی جڑے سمجھ گئے تے بی بی الحمد کنے قرآن پڑھے میں 2 منٹ جناب نے گننا چاہنا اگر تساں دے دیو میں قربان ہو جاواں میں جاں دھیری میں جاں بھیڑی میں جاں میری تربیت کرو میں اشارے کریندا بیٹھا میں اکھی تواڈو نہیں کریندا تواڈی تربیت ہووے تا بچے نمازی بھی بن سکدن بچے غازی بھی بن سکدن تواڈی تربیت وچ کمی آ گئی ہے ایک کون ہے جڑی نانے دے روزے تے گئی ہے آدھی فضا میں 72 قرآن دے ختم رستے وچ پڑھن میں کو نانے دے کول قرآن پڑھن دے جلے الحمد کنے قرآن شروع کیتے سی دوجے سپارے وچ والا نبلونکم بشیء من الخوف تے پہنچیے نانے دا روزہ ہلن پے گے جلے نانے دا روزہ ہلدا معلوم تھی جائے فضا آدھی علی دی دھی بس کر نانے دا روزہ ہلدائی بی بی آدھی چاچا ابو بکر چاچا عمر نانے کو آنکھو روے نا کل نبیاں دا سلطان نانا میں اپنے سفر مکائیاں ایک دین دی خاطر دے بچڑے میں اپنے ویر کوہائیاں بیکاری قرآن دے پردے راسل میں ایک لفظ بچائیاں او قیامت تونی کوئی سمر نہ ہو سی میں یزید سارے بھی مکائیاں اے محنت میری سین زینب عالیہ پاک دی اڈ دین بھی ہے اڈ قرآن بھی ہے میرا بھیڑی ایہو پیغام ہی وے سویرے اٹھیاں کرو قرآن دی زیارت کیتی کرو متن قرآن گھر لاٹھا ہوئے تے بھی غلیف کو کھا ونجے بی بی زینب کو ڈک پونسی اکسی میری چوڑی کس گئی ای تے قرآن کو ڈٹھائی کہنا جڑے جوان بیٹھے وے تو سن نمازاں دا اہتمام کرو اے گال اڈ تئی راز وچ ہے جو کتنا لطف نماز وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین اج بھی نماز وچ ہے اللہ تواڈے محلے وچ تا قرآن دے مدرسہ بھی ہے میرے قاسم بھیران نال تعاون کیتا کرو بچے کو قرآن پڑھایا کرو آکھو انشاءاللہ بچیاں کو تعلیم دی تربیت دیو اللہ پاک کو سلامت رکھے باقی جڑا ہے نا جی مہربانی یار ہون میں کو ونجن دیو ہیں حوال ونجن دیو اللہ تو کو سلامت دے
کچھ موضوع ہے نہیں اللہ تو کچھ آنا دے میں ایک قصیدہ پڑھنا چاہنا اگر تھوڑا دل کرے تو میرے نعت خان آیا ملتان وچ ہوئے وہ بدلی پروگرام ہی اتھا ٹائم نہیں مل جا تے اچھا بھی کوئی نہیں کام بن سکیا دو شعر میں پڑھنا تو سارے اٹھی کے اتنا خدمت کرے سو چلو بیا کچھ نہیں ملتان تو نہیں تھوڑے واسطے دعا کرے نہ بنے پڑھا چاہ بولو او مینو رب نے چوایا میں تا چاہیے نیا اما حلیمہ مینو رب نے چوایا میں تا چاہیے نیا مینو رب نے چوایا میں تا چاہیے نیا چن آمنا دا ناچی تے بلہی نیا چن ناچی تے بلہی نیا مینو رب نے چوایا میں تا چاہیے نیا مینو رب نے چوایا میں تا چاہیے نیا چن آمنا دا ناچی تے بلہی نیا چن آمنا دا ناچی تے بلہی نیا مینو رب نے چوایا میں تا چاہیے نیا جم دیا ویلے سونا لبانو ہلدا جم دیا ویلے سونا لبانو ہلدا امت کیتے سر سجدے جھکیندا امت دے کیتے سر سجدے جھکیندا میں کو فخر ہے جو بانی سیندی دائی بنیا میں کو فخر ہے جو بانی سیندی دائی بنیا مینو رب نے چوایا میں تا چاہیے بنیا مینو رب نے سارے مل کے پڑھو مصطفیٰ جانے رحمت پہلا کھو سلام شمع بز میں ہدایت پہلا کھو سلام شمع بز میں ہدایت پہلا جس سوہانی گھڑی چمکاتا ہے پاتا چاند جس سوہانی چمکاتا ہے باقا چاند اس دل افروز ساعت پہلا کھو سلام مصطفیٰ جانے رحمت پہ ہم شمع بز میں ہدایت کو سلام یا الہی صدقہ زلف رسول اور یہ سلام آج زانا قبول بسم اللہ کرا اچھا جی اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد میرے کو دعاؤں واسطے یاد پن تواڈے نال یہ گزارش ہے کہ ٹائم بہت تہجد دا ویلا تقریباً قریب ہے دعا ایویں منگو جویں منگن دا حق ہوندے ٹھیک ہے نا میں تواڈے صدقے ہواں جی بسم اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد یا اللہ اس کلونی تے رحمت فرما یا اللہ اس محلے تے رحمت فرما ان عظیم الشان محفل کی تھی میرا اللہ انہیں جا مشکلات آسان فرما میرے عزیزم حاجی اقبال اویسی صاحب کو زمانے دے دکھے تو بچا قاری میاں سلیم سیدی صاحب دی حیاتی درار فرما میرے بھیرا محمد نواز چاچڑ صاحب دی حیاتی درار فرما عاشق پروانہ کو ہی میں ذوق عطا فرما اللہ انہیں بالیں دی فرما رئیس الہی بخش صاحب دی حیاتی درار فرما میرا اللہ جتنا لوگوں نے دعاؤں واسطے آکھے انہیں جا دعائیں میرے حق وچ قبول فرما میرے دعائیں انہاں دے حق وچ قبول فرما تسا کیا فرمے دے پہ آوے سائی بھائی محمد عاشق پروانہ صاحب دی والدہ مرحومہ واسطے دعا اچھا کرو اللہ پاک انہاں دی قبر تے کرونا رحمت نازل فرماوے اب مرحوم دی قبر تے اللہ رحمت فرماوے بابا جانی دی واسطے بھی دعا کرے سو میرے بھیرا واسطے بھی میرے بھیرا دی ابا جی واسطے بھی بھیرا واسطے بھی اما سین واسطے بھی اللہ سارے دی قبر تے رحمت فرماوے میاں ظفر حیات صاحب میرے بھیرا دا دوست ہے دعا چا کرو اکبر دی جوانی دا صدقہ اللہ کو حیاتی اللہ عطا فرماوے
یا اللہ حاجی ممتاز صاحب کو بھی حیاتی والا بیٹا عطا فرما. یا اللہ اس وقت بڑے بڑے لوگ ستے پین گہریاں نینداں گھن کے اے تیرے نبی دی محبت دا خواب اکھی میں سجا کے دل وچ دیوا بال کے کھڑے. میرا اللہ اساں ہری ہوئے لوگ ہیں، میرا اللہ اساں ہری ہوئے لوگ ہیں، ساڈے پلے کیا ہے؟ کچھ بھی نہیں نا، لیکن میرا اللہ چلو یہ بھی تو تیرے مہربانی ہے نا، ذکر کیتے ہی نہ سنیے. چلو انہیں وچوں بچے روندے بیٹھے ہیں، انہاں معصوماں دے حجبے اتنا بڑے مجمع تے رحمت فرما. اللہ انہاں دی محنت قبول فرما. یا اللہ جتنا دعائیں بھائی عاشق پروانہ صاحب کو لوگاں دتن، میرا اللہ ذمہ لینے اللہ او دعائیں بھی قبول فرما. اللہ میرے بھرا کو زمانے دے دکھے تو بچا. بھائی جان واسطے دعا چا کرے سو. بھائی عصمت کانجو صاحب دی اللہ حیاتی دراز فرما. اللہ زمانے دے دکھے تو بچا. میرے بھرا واسطے دعا چا کرے سو، انہاں دی اماں واسطے دعا کرے سو. اللہ بی بی بطول دے صدقے اللہ دی قبر انور تے رحمتا فرماوے. اللہ جنہیں جو میری جینیاں میرا اللہ انہیں کو زمانے دے دکھے تو بچا. یا اللہ مہربانی فرما جنہیں جا جیندی ہیں میرا اللہ انہیں کو زمانے دے دکھاں تو بچا. جنہیں پردہ کر گئے میرا اللہ انہیں دی قبریں تے رحمتا فرما. یا اللہ انہیں روندے ہوئے لوگوں کو رہا چھا. میرا اللہ میرے ملک پاکستان دی خیر فرما. انتظامیہ کو زمانے دے دکھاں تو بچا. اے میلاد یوتھ فورس دے جتنا جوان ہیں سارے دے اتے رحمتا فرما. یا اللہ جنہ لوگوں نے تعاون کیتے میرا اللہ انہیں دے تعاون قبول فرما. علماء حق اہل سنت والجماعت کو اتفاق عطا فرما. رحیم یار خان دے جتنا علماء کرام ہوئے میں تواڈے اگوں عرض کرے سا تساں ڈٹھا کہنی ریلوے پھاٹک دے اوتے جڑی بتی لگی ہوئی ہوندی ہے نا، ایک پاسو لال رنگ ہوندے، بے پاسو پیلا ہوندے، بے پاسو کالا ہوندے، بے پاسو بیا رنگ ہوندے تے وچ دیوا ہکو جیاں ہوندے. تساں جے جیاں ٹوپیاں پاؤ جے جیاں پگوں پاؤ لیکن دیوا یا رسول اللہ دا ہی ہے. اللہ دا نام منیا کرو جے یا رسول اللہ دا نام آوے سارے یک مست ہو جایا کرو. اللہ تا کوئی اتفاق عطا فرماوے. اللہ سا سارے نہ مشکلات آسان فرما. میرے غزالی زمان دا فیض قیامت تک جاری فرما. مفتی عبدالمجید سیدی سے ابھی اللہ حیاتی دراد فرما. جتنا علماء حق ہیں میرا اللہ انہیں سارے کو زمانے دے دکھاں تو بچا. میرے قاسم بھیرا واسطے دعا کرے سو، ادھے ادارے واسطے دعا کرے سو. اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے. یا اللہ یا اللہ جامعہ مسجد یا رسول اللہ اس مسجد کو قیامت تک قائم و دائم فرما. جڑے دور دور تو ٹریکٹر ٹرالیاں تو سواریاں تو ہیں اللہ میں انہاں نوں نہیں جاندا، تو خوب جاندا ہے. اللہ انہیں کو خالی نہ ولاویں، اللہ خالی نہ ولاویں، نظر کرم پاچا. یا اللہ مہربانی فرما. عدل کرے تا دھرتیاں شانہ والے، کرم کرے تا بخشے جاون اساں ورگے منہ کالے. اللہ سا سارے نہ مشکلات آسان